بادشاہ تے شہنشاہ دا شہنشاہ سبحان اللہ. خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے بادشاہ شاہ است حسین بادشاہ است حسین حسین وکرائی بادشاہ تے شہنشاہ دا شہنشاہ حسین وکرائی بادشاہ تے شہنشاہ دا شہنشاہ ایتھوں خالی نہ کوئی جاسن اے ابن حیدر دی بارگاہ ایتھوں خالی نہ کاسے جاسن اے ابن حیدر دی بارگاہ دین مثلے بدل ہے یارو دین مثلے بدل ہے یارو دین مثلے بدن ہے یارو تے اس بدن دا حسین سائے حسین وکرائی بادشاہ تے شہنشاہ دا شہنشاہ. بلا تاخیر میں السنہ فاؤنڈیشن